او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے دویا دنیا مندی، میں راکھاں اپنی آن۔ السلام علیکم دوستو، welcome to our YouTube channel Punjabi شوق۔ ست بسم اللہ دوستو، تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق تے گلٹیر دی ویڈیو بنا رہے آں۔ ساڈا کیمرہ مین تہانوں دکھاوے، پچھلے جیہڑے اسی ویڈیو شوٹ کر چکے آں دوستو۔ ایہہ دو گلٹیر میل بنھے ہوئے نیں، وائٹ کلر دے پیور، بہت ہی ایکٹیو تے ایتھلیٹ کتے نیں جناب۔ چھوٹی راشد دے وچ گلٹیریے گھر دی سیکیورٹی واسطے وی، شوق واسطے وی، جے تسی اپنے کوئی فارم دی سیکیورٹی واسطے یا اپنا کھیتاں دی سیکیورٹی واسطے، باغ دی سیکیورٹی واسطے استعمال کرو تے اس توں ودھ بریڈ دوستو پاکستان تہانوں نہیں ملن لگی۔ تے اگے ادھر آؤ تسی، اپنا ایہہ گلٹیر چیک کیتا، تہانوں پچھلی ویڈیو چ دکھایا سی ریڈ گلٹیر، سندھی گلٹیر۔ ایہہ وی ایہناں دے ضرغام بھائی، ایہناں دے والد جی نیں عدنان صاحب، لمبڑدار 319 چک دے، اوہ شوق کر رہے نیں۔ اوہناں دے کول اپنا سندھی گلٹیر، اوہناں دے گھر دی بریڈ۔ سپیشلی ویڈیو اسی فیمیل دی الگ بنان لگے ہیگے آں، جتھوں مین بریڈ چل رہی اے ایہناں دی کافی سالاں توں، ایہناں دے کول آ فیمیل وی موجود ہیگی آ۔ تے ضرغام بھائی ایہدی ڈیٹیل دسن گے دوستو تہانوں فیر۔ تے شروع کردے آں ویڈیو نوں فیر۔ السلام علیکم ضرغام بھائی۔ وعلیکم السلام۔ ضرغام بھائی، دوست تہاڈی پچھلی ویڈیوز دے وچ تہاڈے سندھی گلٹیر دیکھے، دوسرے گلٹیر دیکھے وائٹ، تے ایہہ فیمیل جیہڑی ساڈے دوست دیکھ رہے نیں، بالکل ہی کہہ لو کہ چھوٹی راشد دی فیمیل، چھوٹے کن، پتلی پوچھ۔ تھوڑی فیمیل نوں اگے لے کے آؤ جی۔ تے وڈھدی تے نہیں نا ہیگی؟ نہیں، نہیں۔ تے اچھا، ساڈا کیمرہ مین تہانوں اچھے طریقے نال دکھاوے۔ میں کہنا کوشش کرو کہ فیمیل نوں اچھے طریقے نال کور کرو، کلے کلے پوائنٹ ایہدے دکھاؤ۔ کتی دا پہلے سر دکھاؤ۔ کتی دا سر دکھاؤ، تھوڑا اودھر نوں ہو جاؤ۔ کتی دا سر دکھاؤ، کتی دیاں اکھاں چیک کراؤ۔ ٹھیک اے، بالکل ہی چھوٹا جیہا کتی دا سر آ، تکھا جیہا منہ آ کتی دا، عین کن بالکل 2.5، 2.5، 3، 3 انچی دے کن ہونے کتی دے۔ تے سب توں کیمرہ مین صاحب، ایہدی ٹیل چیک کراؤ گلٹیر دی۔ جنی گلٹیر دی ٹیل چھوٹی آ، پتلی آ، اونا ہی نسل وائز اوہ اچھا گلٹیر ہیگا۔ تھوڑا جیہا گھماؤ نا، اودھر نوں لے کے جاؤ، چلاؤ تھوڑا جیہا، چلا لو، چلا لو، اودھر نوں لے جاؤ۔ تے ضرغام بھائی کول باقی ایہدی ڈیٹیل پتہ کراں گے دوستو، ایہہ فیمیل دی کہ کنی کو دیر توں شوق کر رہے آ۔ جیہڑے میرے ویر گلٹیر دا شوق کرنے والے آ، اوہناں دی تاں اج چاندی ہو گئی ہونی آ کہ لو جی، ارسلان بھائی نے اج سانوں کیا ہی نگینے دکھاتے نیں پیر محل دے علاقے چ لبھ کے۔ تے تسی کوہاٹ دے تے پشاور دیاں منڈیاں دوستو بڑی ویڈیوز ویکھیاں ہونیاں نیں، تے مگر ایہہ کوئی کوہاٹ دی یا پشاور دے علاقے دی نہیں، ایہہ ساڈے پنجاب دے تے فیصل آباد دے تے نال پیر محل شہر آ، اوہدے اک پنڈ دے وچ لوک شوق کر رہے نیں جناب۔ ایدھر لے کے آؤ، جے پیندی نہیں ہیگی تے مینوں پھڑا دیو تسی۔ تے ایکٹیو فیمیل ہیگی اے ساڈی، تار نہ پا دئیں۔ تے ضرغام بھائی، سب توں پہلے سانوں دسو فیمیل دی عمر کنی ہو گئی ایہدی؟ ایہدی تقریباً عمر ہو گئی تقریباً 4.25 سال آ۔ 4.25 سال؟ 4.25 سال توں فیمیل تہاڈے کول آ؟ ہاں جی، بالکل ساڈے کول آ۔ ایہنوں وی تسی اپنا شکار وغیرہ تے یا میچ تے استعمال کر رہے آ شوق واسطے کہ بریڈ کروا رہے آ ایہدے کولوں؟ اک اوہ بریڈ ہی کروا رہے آں، ایہہ رشتے نہیں لڑدی۔ ایہہ نہیں لڑدی ہیگی، بندیاں نوں وی نہیں پیندی، شریف فیمیل ہیگی اے۔ رزلٹ دے وچ کی پروڈیوس کر رہی اے؟ ایہدا کوئی بچہ تہاڈے کول موجود ہیگا جیہڑا اسی دوستاں نوں دکھا سکیے؟ بالکل ہیگے آ۔ ایہہ ایس ٹائم موجود آ اپنے کول؟ اک فیمیل آ۔ ایتھے اپنے کول کھڑے نیں، اسی دکھا سکدے آں ایسے ویڈیو دے وچ؟ تے دوستو، تہانوں ایسے ویڈیو دے وچ اسی ایہدے بچے دکھاواں گے فیمیل دے، تہانوں پتہ چل جائے گا کہ کی کوالٹی پروڈیوس کر رہی اے فیمیل تے کی رزلٹ ہیگا وا۔ بالکل تسی فیمیل ویکھ لو، چھوٹی جیہی پٹ بل سائز فیمیل ہیگی اے، چھوٹی راشد دی۔ تے باقی تہانوں ایہدے دو بچے وی چیک کرواؤنے آں۔ تے ایہدی وی خوراک میل نال سیم ہیگی اے کہ کوئی؟ بالکل سیم ہی۔ بالکل سیم خوراک آ۔ فیمیل نال وی ڈیلی واک کروانے آں؟ نہیں، نہیں، ایہناں نوں کروائی دی۔ ایہناں نوں، کتیاں نوں کروانے آ؟ کتیاں نوں کروانے آ۔ ایہناں نوں ویسے کھول دینے آ، چھڈ دینے آ کہ؟ نہیں، نہیں، کھولدے نہیں۔ کھولدے نہیں؟ نہیں کھولدے نہیں۔ کالر توں کتے نہیں کھولدے تسی؟ نہیں۔ جدوں وی لے کے جانا، ہتھ نال ٹور پھرا کے لیا کے تے بنھ دینے نیں کتے۔ زبردست۔ تے ایہہ چیک کرو دوستو، اک دفعہ فیر بھائی نوں پھڑاؤ نا ذرا، تھوڑی چلا کے چیک کرن۔ ایدھر لے جاؤ یا ایدھر پچھے لے آؤ تسی، ایس سائیڈ تے لے آؤ بھاویں۔ کیمرہ مین ساڈا دکھاؤ ذرا اچھے طریقے نال کہ جدوں فیمیلاں وی ایہہ جیہیاں کوالٹی دیاں رکھیاں ہون نا تے بچے وی فیر اچھے پروڈیوس کردیاں نیں۔ تے کی ایہنے پروڈیوس کیتا ہیگا وا، اوہ تہانوں اگے ویڈیو چ دکھاؤنے آں، بھائی لین گئے آ۔ تے ایہہ جیہڑے آپاں پہلے میل دکھائے آ، اوہناں چ ایہدا بچہ کوئی نہیں ہیگا؟ ایہہ میل ایتھے دتا اے اپنا۔ اچھا، کسے دوست نوں دتا ہویا وا؟ دتا اے کسے دوست نوں۔ ایہدا بچہ جیہڑا وا؟ ایہدے نال دا جیہڑا، جیہتوں کراس کروائی سی۔ اچھا، جیہناں توں کراس کروائی آ، اوہ کسے نوں دتا ہویا وا۔ ایہدا بچہ ہن آپاں دکھاؤن لگے نا ویڈیو دے وچ۔ اوہ دکھاؤ جی، بھائی لے کے آ رہیا جی۔ اچھا، اوہ ایہناں میلاں چوں نہیں، کسے ہور میل دے نال ایہدے بچے نیں۔ میل چوں۔ زبردست، اوہ آپاں نے دیکھ کے سلیکشن کر کے فیر ہی اپنا کراس کرائی ہونی اے فیر۔ اس دفعہ اس توں کراس کروائی آ۔ اچھا، سندھی گلٹیر کولوں؟ سندھی توں کروائی آ۔ ایہدے کوئی بچے لئے تسی ایہدے؟ ایتکی لینے، ایتکی کراس کرائی آ۔ اچھا، کراس کروائی ہوئی اے ایتکی۔ صحیح، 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 ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ چیک کرو جی، کنی عمر ہو گئی ضرغام بھائی ایہدی بچے دی؟ ایہہ 9 ماہ۔ 9 مہینے دا، یعنی پچھلے سوئے دا ایہدا ایہہ بچہ وا۔ ہاں جی۔ تے ایس دفعہ دوستو ادھر سندھی گلٹیریا دکھایو ذرا، ساڈا کیمرہ مین تہانوں دکھاوے۔ ایس دفعہ ایہناں نے ایہہ فیمیل ایہہ سندھی کول ٹریئر کراس کرائی اے تے دیکھو ہن رزلٹ کی پروڈیوس کردی اے، کی اگے آندا ہیگا۔ تے ایہہ بچہ ماشاءاللہ چیک کراؤ، بڑا ای ایکٹو 9 مہینے دا بچہ۔ ایہہ وی تسیں اپنا اوسے کم واسطے استعمال کرو گے، گیم واسطے؟ ٹھیک ہو گیا۔ تے گیم دی پریکٹس کداں کردے؟ ایہناں نوں کداں پتہ چلدا جانوراں نوں کہ اسیں مطلب ایہہ ساڈا ایہہ کم اے، اسیں ایہہ کم کرنا؟ ایہہ قدرتی طور تے ایہناں خون دے وچ شامل آ۔ ایہناں دے خون چ شامل اے اس نسل دے وچ۔ جس طرح بولی آپس چ کتے لڑدے نیں، تے ضرغام بھائی آپس چ وی فائٹ کردے آ؟ ایہہ آپس چ وی کر لیندے آ، اگر باہروں کوئی نواں آ جاوے۔ نہیں، ہن جداں تسیں رکھے نیں دو میل، آپس چ لڑدے نہیں ہیگے؟ نہیں، نہیں آپس چ لڑدے۔ آپس چ ایداں فائٹ نہیں کردے ہیگے۔ جے باہروں کوئی کتا آوے، اوہناں نال لڑدے نیں؟ ہاں، باہروں۔ جداں بولی بولی آپس چ لڑدے، اوداں ایہہ آپس چ فائٹ نہیں کردے ہیگے؟ نہیں، نہیں۔ اکٹھے رہ سکدے آ؟ اکٹھے رہ سکدے۔ جے تسیں اک جنگلا بنا کے یا اک کینل بنا کے اندر چھڈو گے تے سکون نال رہ سکدے، لڑن گے نہیں؟ ہاں، سکون نال رہ سکدے، لڑدے نہیں۔ ٹھیک ہو گیا۔ دوستو، تسیں فیمیل چیک کیتی اے، ایدھر لے کے آؤ جی۔ تے ایہہ دس رہے نیں ضرغام بھائی کہ ایہہ دکھاؤ ویڈیو دے وچ، ایہہ ریڈ میل جیہڑا ایہنوں سمیل کر رہیا ہیگا گلٹیر دا، سندھی گلٹیر، ایس کولوں کہہ رہیا کہ پاپا نے ایس دفعہ فیمیل کراس کروائی اے۔ ایہی جیہڑی فیمیل آ، کوالٹی دی فیمیل آ، اور میرا اندازہ ہیگا انشاءاللہ ایس دفعہ جیہڑا ایہنے بچہ پروڈیوس کیتا، بچہ تے ہلے بننا وا، بچہ ہلے چھوٹا وا، بچہ ہلے ہیڈ should اپنا کرے گا۔ اور ایہہ چھوٹی راشک دے نیں، ایکٹو بہت نیں، ایسے طرح ای اے جی؟ ایکٹو بہت آ۔ ایہہ بندہ کوئی سیکیورٹی واسطے وی رکھے تے میں کہندا اوہدے تے وارے نیارے نیں جناب، مزہ کران گے اوہنوں۔ تے دوستو، تسیں فیمیل وی ویکھی ویڈیو دے وچ، اچھے طریقے نال چیک کروایا جے۔ تے دوستو، تسیں فیمیل وی دیکھ لئی ویڈیو دے وچ ساڈے کیمرہ مین نے۔ امید کردے آں کہ اچھی طرح تہانوں اوہدا بچہ وی دکھا دتا ہوئے گا۔ 9 مہینے دا بچہ وا، میل ایس ٹائم موجود نہیں ہیگا، اوہ کسے نوں دتا ہویا وا، کسے دوست دے کول ایہنے پاپا دے کھڑا وا۔ جے اوہ ایتھے ہوندا، تہانوں اوہ وی دکھا دینا سیگا کہ بچے the father کیہڑا وا۔ تے ایس دفعہ ایس سندھی گلٹیر کولوں کراس ہوئی آ۔ تے نیکسٹ جیہڑا ہیگا، اللہ خیر کرے، انشاءاللہ تعالیٰ ساڈی دعا اے کہ بچے دیوے تے پروڈیوس کرے۔ ساڈا کتے فیر چکر لگا، تہانوں فیر وی شوق کرواواں گے، نالے لمبڑدار صاحب نال ملاقات کراں گے، جھٹ بیٹھاں گے۔ شوقین بندے نیں، سانوں تے ویسے شوقیناں نال بہت محبت آ جناب، کہ اور اینے پرانی بریڈ دے اپر کم کر رہے نیں، اس گل دی تے سانوں ڈبل خوشی اے۔ تے ضرغام بھائی، آنے آں اگلی گل دی طرف۔ جس طرح تہاڈے کول فیمیل وی اے، تسیں فیمیلاں رکھیاں نیں، میل رکھے آ، لوک کینل بنائے نیں، بریڈ کرواندے آ، اج کل سیل کردے نیں، تسیں ایہدے حوالے نال کی کہندے او؟ تہاڈی آخر بریڈ جیہڑی ہیگی اے، تسیں ایہدے حوالے نال سانوں دسو، دوستاں نوں، ناظرین نوں، دیکھن والیاں نوں، تہاڈی کی رائے اے ایہدے متعلق؟ لوکی جیہڑے آ نا، اج کل صحیح خون نہیں آ رہیا وچ۔ کراس کروا کروا کے نا پچھلے جانور ختم کر دتے آ۔ تے ہن نا پیور بریڈاں ایس ویلے موجود آ۔ ایہہ ایہنوں تسیں پیور چ ای رکھیا ہویا؟ پیور چ رکھیا ہویا۔ آپس چ کراس کرا کے نا پیور چ پاؤنا۔ باہر یعنی تسیں کسے کتے نال کراس کروا کے مکس چیز نہیں بنائی، جیہڑی اج کل لوک بناندے جی، قد ودھ جاوے، ایہہ چیز ہو جاوے، ایہہ چیز ہو جاوے۔ اوہدے متعلق ایہہ صرف تہاڈے شوقین دوستاں دے ہتھ تک ای اے؟ ہاں جی، شوقین دوستاں۔ اس توں علاوہ کوئی جیہڑا غیر متعلقہ بندہ، مطلب کہہ لو کہ جیہڑا بندہ شوق دے وچ انٹر ہونا چاہوے جی، کہندا جی میں تہاڈے کولے پرچیز کرنا چاہنا واں، کیونکہ دوستاں نے ویڈیو دیکھ کے سانوں وی سوال کرن گے، اوہ تسیں آپ ای ذرا گائیڈ کر دیو کہ تسیں کسے نوں نہیں دینا چاہندے، نہ تسیں کسے نوں سیل کرنا چاہندے او، سانوں ایسے ویڈیو چ کلیئر کر دیو۔ اسیں ایہہ سیل پرچیز نہیں کردے ہیگے آ۔ صرف شوقیہ حد تک؟ شوقیہ حد تک رکھے آ۔ اسیں ایہناں نوں کسے دوسرے نوں کراس وی نہیں کرن دئی دا ایہہ۔ زبردست، یعنی کوئی فیمیل لے کے آوے، اوہنوں تسیں کراس وی نہیں کرا کے دینے ہیگے۔ اپنے شوق دی حد تک رکھیا گا، پیورٹی اپنے گھر دی حد تک رکھی آ۔ ہاں جی۔ دوستاں نوں دتی ضرور آ پاپا نے، مگر اوہ دوست جیہڑے کہ شوق کردے نیں، اپنے سرکل دے وچ نیں۔ اپنے سرکل دے وچ۔ سرکل دے وچ نیں، اوہناں توں علاوہ جیہڑی ہیگی کسے نوں بریڈ نہیں دتی۔ نہیں دتی۔ چلو، سانوں اس چیز دی بڑی خوشی اے جناب کہ تسیں اس بریڈ تے کم کر رہے او، تسیں ایہنوں سنبھال کے رکھیا ہویا۔ دوستو، اینا کم کر رہے، اینا ورک کر رہے نیں، سانوں اس گل دی بڑی خوشی اے۔ دوستو، کمنٹ کر کے دسیو گلٹیر دی ویڈیو کیسی لگی۔ اک دفعہ ساڈا کیمرہ مین دکھا دے، ون بائی ون اسیں تہانوں سارے جانوراں دا شوق کرایا ماشاءاللہ۔ چھوٹے پپی تے ہوندے تہانوں۔ تے باقی ایہناں کول پپی وی ہیگے نیں۔ نیکسٹ ویڈیو تہانوں گلٹیر دے پپی وی چیک کراؤنے آں کہ ایہناں دے جیہڑے بچے چھوٹے ہوندے، کداں دے ہوندے۔ جے تسیں کوہاٹ دیاں یا پشاور دیاں منڈیاں چوں ایہہ چیز لبھنا چاہو تے تہانوں اوہ نہیں لبھن لگی، تہانوں اوہی لبھنے ہیگے کہ لال ناساں دکھا کے تے مڑ کے کالیاں بھیج تیاں۔ اوہ بھائی اک گلزار صاحب نے مینوں ویڈیو بھیجی، کہندے جی میرے نال دو نمبری ہو گئی اے، بندے نے مینوں آہ جانور دکھایا سی تے ایہہ بھیج دتا تے ہن مینوں کہندا واپس کر لا۔ میں ہن تینوں واپس کیہنے کرنا ہیگا، توں آپ دال وا لیا۔ اوہ فیمیل وی تسیں چیک کیتی دوستو، ایہہ فیمیل دیکھی ہیگی، مزہ آیا ویڈیو بنان دا۔ تے ضرغام بھائی، ہن اگلی ویڈیو سانوں چھوٹے بچے چیک کرواؤ، تاکہ دوستاں دی پیورٹی، ایہدی کوالٹی دیکھ لین کہ اس طرح دے گلٹیر جیہڑے ہیگے نیں، اوہناں دے بچے کس طرح دے نیں۔ ویڈیو اچھی لگی، لائک کریو، کمنٹ کریو تے پنجابی شوق دے نال سبسکرائب کرو، نال ای بیل آئیکن نوں پریس کرو، نویں آن والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچے گی، تسیں دیکھ سکو گے۔ اور شوق تاں تہاڈا نال لے تے تسیں نہیں سکدے گلٹیر، کیونکہ ایہناں نے سیل نہیں کرنے، مگر شوق ویکھ کے تہاڈا دل خوش ہو جائے گا دوستو۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو فیر، اللہ حافظ۔